جملہ سننا ہے کہ بابا ہر دا عشق کمال نہیں ہوندا ہر دا عشق کمال اگلا بندہ فوت ہو جاندا ہے اللہ دی قسم بندہ ادھر آندا ہے ٹھیک ہو گیا جملہ سننا ہے نبی دے نیڑے ہو نہیں سکدا جیڑا علی دے نال نہیں ہوندا نبی دے نیڑے ہو نہیں سکدا جیڑا علی دے نال نہیں ہوندا لو بھائی اج بابا صدر دی زمین ہوے میرے سامنے سرکار دے دیوانے بیٹھے ہون اگلا مستر آ جاوے بندہ چپ رہ جاوے ہو ہی نہیں سکدا تے کام چلو چاند بھائی اج جج تٹ بنا رہا ایک بھی ہتھ نہیں لے گا ایک بھی زبان بند نہیں لے گی جملہ دے کے چلے دے کے پڑھ رہا ہر دا عشق کمال نہیں ہوندا ہر کوئی یار بلا نہیں ہوندا نبی دے نیڑے ہو نہیں سکدا جیڑا علی دے نال نہیں ہوندا جیسا تیرا لال ہے زہرا ایسا کسی دا لال نہیں ہوگا جیسا تیرا لال ہے زہرا ایسا کسی دا لال نہیں ہوتا جیسا تیرا لال ہے زہرا میرے تو پانچ چھ بندے راضی راضی ہو میرے لوگ تم سہمت رکھے سارے دوست بیٹھے ہو اور جن میں بیٹھے ہو ایک دفعہ دنیا دار بن کے نہیں محمد وفادار بن کے ہر چوک کے طرح بولو سبحان اللہ بابا ہر دا عشق لو بھائی آخری مصرع آ گیا جڑے بندے نے ہاتھ چوک سبحان اللہ کہیے نا انہوں نے تحفہ دے لگا تے اجازت جڑے بندے نے ہاتھ چوک کے سبحان اللہ کہیے انہوں نے بھی تحفہ جن نے ایویں کہیے انہوں نے بھی تحفہ جن نے خالی ایویں کیا سبحان اللہ انہوں نے بھی تحفہ اگر دل مانگے تے ہاتھ چوک نہ ہر دا عشق کمال نہیں ہوندا ہر کوئی یار بلا نہیں ہوندا نبی دے نیڑے ہو نہیں سکدا جڑا علی دے نال نہیں ہوندا جیسا تیرا نال ہزارا ایسا کسے دا لال نہیں ہوندا نبی دی محبت سبحان اللہ کہن والا ساری عمر کنگال نہیں ہوندا سبحان اللہ کہہ رہا ساری عمر کنگال نہیں نبی دی شان دا ایک شعر ہور پھر اپا اہل بیت اللہ نے سبحان اللہ سبحان اللہ نہیں تو سری سن ٹھیک سبحان اللہ میں سارا دن اسی پڑھ تے پیا تھکے تسی بیٹھے ہو اخر شعر سنو حضور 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 اللہ میرا نبی کمال کرتا ہے میرا نبی کمال کرتا ہے جو بھی کرے فیصلہ لازوال کرتا ہے میرا نبی کمال کرتا ہے احمد بھائی تھوڑے درمیان وجہ دیوار نہیں بننا دیوار مٹی دی ڈگ سکدی ہے جملہ سن لینا آخری کتا اور اجازت بھائی مولا شاہ نے فرمایا سی مولا شاہ فرماتے ہیں بھائی سا کرے غصے وچ نہ آیا کر ٹھنڈا کر کے کھایا کر غصے وچ نہ آیا کر ٹھنڈا کر کے کھایا کر دن تیرے بھی پھر جامن گے ایویں نہ گھبرایا اپنے اندروں جھوٹ مکا سچ دا ٹول بجایا کر رکی سکی کھا کے بندیا سجدے وچ ٹر جایا کر اور گل کیتی بولے شاہ میں بولے شاہ روکی سکی کھا کے سجدے وچ جانا کہنا جائیے کہنا سننا ہے کلے ہاں عشق کمانا ہے اوکھا سادہ سادہ مسیح والا سپیکر میں بوٹا جے بندہ جے جوان ہے کول سب جڑ ہے میرے میں مسیح نہیں چلتا کوئی دوجی آواز نہیں آندی میں سیدھا کہ بالکل میں فلیٹ کر دے میری گل پلے پے تے باپے نے پتہ کی کہنا اوئے سمجھ نہیں آئی چس آئی ہے تے لہذا بزرگوں کو معافی جملہ سن لینا ہے انہاں واسطے ایک شعر اور پھر جواناں دا تے اجازت ہن جملہ سننا ہے تھوڑی جی دیر آواز چوک کے لیاقت بھائی کیا بات ہے اللہ تم سلامت رکھے تھوڑی جی ہور والی بس ماشاءاللہ جملہ سنیں بلے شاہ نے کی بڑی سنی گل کی پڑھیے سبحان اللہ اللہ جے دا ہاتھ اونچا ہو دا مقدر اونچا سبحان اللہ ہن جملہ سنا لو جی چیک کرنا بھلے شاہ فرمانے نے کلیاں عشق کمانا اوکھا کسے نو یار بنانا اوکھا پیار پیار تے ہر کوئی بولے کر کے پیار نبھانا اوکھا کلا نال نہیں رتبے ملدے جو کی بیس وٹانا اوکھا ہر کوئی دکھاں تے ہس لیندا کسے دا درد ونڈانا اوکھا رسیا یار منا لے بھلیا نہیں تے راوی پھر منانا اوکھا تاڈے کولوں سبحان لینا اوکھا ڈاڈا ہی اوکھا